یہ سونا کنا کو سونا ہے؟ جنیا آمنہ نے ایڈا لال سونا سنا دیا اور سنا دیا جنیا آمنہ نے ایڈا لال سونا تے پتر جگ وچ انج کسے مائی دا نہیں شیر پیتا حلیمہ دا علم ہویا تے رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں پین شیما اپنے ویرے نو لوریاں دیندی تے نالے آندی کی اینا چا منو سکے پائی دا نہیں تے سن لو ایرے گہرے پیچھے ایویں لگ ٹرنا میرے دوستا ایک کام دنائی دا نہیں جدو کول قرآن حدیث ہووے پھر ہی رانجا لوکانو سنائی دا نہیں جنو کپڑے سین دانا وطر ہووے او دے کولو ایویں کپڑا سوائی دا نہیں جنو دیگ پکان دی نہ جاچ ہووے انو سمجھو پتر نائی دا نہیں جنو گوشت بنان دانا ول ہووے انو سمجھو پتر کسائی دا نہیں جدو قرآن حدیث دانا علم ہووے مولوی جی فتوہ ایویں وابیاں تے لائی دا نہیں